میرا ایمان اہل سنت و جماعت دا عقیدہ وے او جگہ ساری کائنات تو افضل ہے۔ جس دا ایمان ہے وہ بولے گا۔ جس جگہ مصطفیٰ دا جسم اطہر لگا وے، منو مجید صاحب نے منو موضوع دیتا وے کہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ دی شان دے حوالے دے نال میں چند الفاظ پیش کر کے انشاءاللہ اجازت جاواں گا۔ حضرات، جس جگہ مصطفیٰ دا جسم اطہر لگا وے او جگہ ساری کائنات تو اعلیٰ تے افضل ہے۔ بلکہ میں ایسو اگے گل کردا ہاں، جس جگہ مصطفیٰ دا جسم اطہر لگا وے او جگہ کعبے تو بھی اعلیٰ وے۔ میں عقیدہ بیان کر لگا، لمبی چوڑی گفتگو نہیں۔ جس جگہ مصطفیٰ دا جسم اطہر لگا وے او جگہ جنت تو بھی اعلیٰ وے۔ ضروری بات ہے وے، سوچنے والی بات ہے وے، قابل غور بات ہے وے کہ جس جگہ مصطفیٰ دا جسم اطہر لگا وے اس زمین دا تعلق، اس زمین دے ٹکڑے دا تعلق مصطفیٰ نال ڈائریکٹ نہیں، تینہ واسطیاں دے نال۔ اس جگہ دا تعلق میرے مصطفیٰ دے نال ہے۔ سب تو پہلا تھلے ریت لگی ہے، اس تو بعد میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے تھلے جڑی چٹائی ڈالی ہے، اس تو بعد جڑا حضور دے جسم اطہر دے نال جڑا کپڑا لگا وے، تینہ واسطہ دے نال اس جگہ دا تعلق مصطفیٰ نالے۔ حضرات، میں جملہ دے لگا ہاں، جس جگہ دا تعلق تینہ واسطہ دے نال میرے نبی نال ہو جاوے او جگہ ساری کائنات تو اعلیٰ۔ تینہ واسطہ دے نال جس جگہ دا تعلق میرے نبی نال ہو جاوے او جگہ کعبے تو بھی اعلیٰ، او جگہ جنت تو بھی اعلیٰ۔ تینہ واسطہ دے نال جس جگہ دا تعلق میرے نبی نال ہو جاوے او جگہ عرش بری تو بھی اعلیٰ۔ میں اس ابو بکر دی کی عظمت بیان کرا، چیتے مانڈیا دے میرا نبی سوار ہو گیا وے۔ بولو بولو بولو۔